اج کل فیس بک تے نویں یکی چلی دی اے، ویڈیو کال آ جاندی اے۔ ساڈے شریف بھرا، جنہاں نوں جناب نکے ہوندے اوہناں دی والدہ اوہناں دے پینٹ دے بٹن لاہندی رہی آ، ہیں، اوہناں نوں اچانک کوئی بندہ بغیر بٹناں توں ویڈیو کال کر دے تے اوہناں کولوں برداشت نہیں ہوندا۔ بندہ بھلا چنگا بھلا سکون نال موبائل چ کھبیا ہوندا اے تے اچانک میسج آندا اے، ٹن، "Hi handsome, I want to call to you, video call." بندہ جناب کہندا، "ہیں، مینوں ہینڈسم کہہ تا، ہاں، میں تے شہیدا پہلوان ہو گیا وا، اچھا ہینڈسم کہہ تا۔" نال تھوڑی دیر بعد کال آ جاندی اے۔ بندہ سوچدا کہ نہیں، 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 ایہہ لگدا کسے فیک اکاؤنٹ دی گل آ۔ ہاں، کال آندی اے بھلا مینوں، اج تک نہیں کدی کال آئی، مینوں کدی میرے گھر دے نہیں سدھے منہ بلایا، مینوں کتھوں کال آنی اے؟ خیر، جسلے کال آندی اے، بندہ اک سیکنڈ سوچدا اے تے انج کردا اک واری تے کال آ جاندی اے تے اگے جناب بندہ فل خوش ہو جاندا اے تے تھوڑا جیہا حیران وی ہو جاندا اے کہ اگے سوہنی جیہی کڑی ہوندی اے تے کال کرن ڈئی ہوندی اے۔ آئے، بندہ اوہدے ول ویکھدا، خوش ہوندا اے تے کال کردے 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 اچانک پتہ نہیں کی ہوندا کہ کڑی جناب اپنے کپڑے آہستہ آہستہ لاہنا شروع کر دیندی اے۔ بندہ تھوڑا خوش ہوندا اے، تھوڑا حیران ہوندا اے اور بندہ سکتے چ آ جاندا اے کہ ہون کی ڈیا، چلن کی ڈیا۔ تے اچانک سکرین دے اُتے جناب اک لال نشان آندا اے تے ہو جاندا اے ریکارڈنگ سٹارٹڈ۔ جوں ہی کہندا ریکارڈنگ سٹارٹڈ تے جناب بندہ اپنے منہ تے ہتھ رکھ لیندا کہ بندہ کہندا بن کی گیا۔ اگلے دن میسج آندا اے، "Pay $500 or we send this video to your family." بندے دے جناب ہتھ پیر پھل جاندے آ، منہ تے پسینہ آ جاندا۔ بندہ کہندا، "ہائے، کی کراں میں؟ جے ویڈیو ماں نے ویکھ لئی تے میں کی کراں گا؟ محلے دے قاری صاحب نے ویکھ لئی، کی کراں گا؟ یاراں بیلیاں نے ویکھ لئی، کی کراں گا؟ خاندان والے تے اگے رشتہ نہیں دین ڈئے، ہن میں کی کراں گا؟" چک بندہ جناب اپنے بیلی نوں فون کردا، ٹرن ٹرن ٹرن، "ہیلو، اوئے، او کم پے گیا ای، پھس گیا تیرا ویر۔" اوہ کہندا، "کی ہویا؟" "او مینوں کسے سالے دی ویڈیو کال آئی، میں چک لئی، اوہنے میری ویڈیو بنا لئی۔ میں کہیا چلو کال اے، سن لینے آں۔ مینوں کی پتہ سی کہ جناب ایہہ کم پے جانا۔" یار بیلی فیر اچی آواز چ ہسدا۔ ہیں، ایہہ وی ساڈے معاشرے دا اک بڑا دکھ ای او۔ تسی کسے نوں دسو نا کہ میرے نال کوئی مسئلہ ہو گیا تے لوک مسئلہ حل کرن جائے ہسدے نیں۔ سادی مثال اے، سادی۔ تسی چل جاؤ نا مسیتے، نماز پڑھن چل گئے او، کتے چل گئے او تے تہاڈی جتی گواچ گئی آ۔ تسی ہن جسلے آ کے کسے بیلی نوں دسو نا کہ یار اج میں جناب گیا مسیتے تے جتی گواچ گئی میری، تے کوئی بندہ وی ہمدردی نہیں کرے گا، سارے ہسن گے۔ ایتھوں حساب لا لو کہ جناب لوک کنی کو خیر خواہی کردے آ ساڈے نال۔ خیر، بیلی جناب اچی ہسدا تے کہندا کہ اوئے، مفت صرف بیوقوفی ملدی اے، مفت چ کچھ نہیں ملدا۔ تے سجنو، فیس بک دی مفت والی جیہڑی ویڈیو کال آ، اوہ انج ای اے جیویں جناب چاقو لے کے ATM machine لٹنا، بلکہ اوہدے توں وی خطرناک اے۔ بچو، بچاؤ اپنے آپ نوں۔ سیانے کہندے نیں کہ اگر بندہ ایتھوں سوچنا بند کر دے نا، تے اوہنوں لگدا کہ دنیا تے 90% بڈھیاں جیہڑیاں صرف سر پیڑ ہیگیاں نیں۔ لیکن اسیں تے ہر ٹائم جناب تیار رہنے آں کہ کتے کوئی سانوں جناب کوئی کال آ جائے۔ ایہو جیہی صورتحال ہو جائے تاں اپنے بیلیاں نوں شیئر کرو اور دماغ نال سوچو، ایتھوں نہ سوچیا کرو۔ خوش رہوو، آباد رہوو۔